نعم الرجل انا لشرار امتی. قبلہ پیر صاحب ساڈا نبی فرمیندے جڑے لوگ میری امت دے وڈے گناہگار ہیں، جڑے میری امت تے وڈے مجرم ہیں، جڑے میری امت تے وڈے کمینے ہیں، میرا نبی فرمیندے انہاں وڈے وڈے گناہگاراں دی بخشش دا میں بہترین آسرا. الرجل آنا، میرا نبی فرمیندے او گناہگارو بے شک وڈے مجرمی وے وڈے گناہگاری وے پر لا وارث نبھے، یقین رکھو تہاڈا وارث میں محمد موجود. قبلہ پیر صاحب اگر اساں قرآن پڑھوں نا تو سارے نبی جھولی اڈی بیٹھن، سارے نبی جھولی اڈ دے ابراہیم خلیل بیٹھا دے مولا ومن تبعنی فإنہو منی ومن عصانی فإنکا غفور الرحیم. ادھر ترجمہ کرو. ابراہیم علیہ السلام پہ آدھن مولا من تبعنی فإنہو منی. توجہ کرے سو اللہ جڑے تابعدار ہیں نیکوکار ہیں وہ یکے میری جھولی اچ گھاک. مولا نیکوکار یکے میڈے تے گناہگار یکے تیڈے. میں باقی پیغمبران دے بارے پڑھ کے دیکھو سارے نبی بیٹھے آدن مولا اساں نیکان دے خلیدار ہیں گناہگار جانیں تے تو جان. اچھا ایڈے کوئی داغی آگے نا اللہ سے فرمایا اے کیوں اگر اے داغی ہے اساں داغی نہیں کھندے، اساں داغی نہیں کھندے. اے تو صحیح تھاؤں گنو نا سیب ایک سیب ہی داغی آوے مار کا چاہ دادن اے پی دیا پیسے نہیں گھتے داغی نہیں. قرآن آدھے ہر کوئی آدھے میں چنگیاں چنگیاں دا خلیدار ہاں تے جدن واری سید الابرار دی آئیے امت غم خار دی آئیے آکھو جدن واری مدینے والے محمد یار دی آئیے میرے نبی میں جھولی دیئے تے سادہ نبی کھڑا دے مولا جتنے چنگے چنگن او یکے تیڑے جتنے نیکوکارن او یکے تیڑے تے جتی گناہگارن او یکے میڈے. اللہ گناہگاری تھائیں مولا جتنے گندن مندن گناہگارن یکے دا خلیدار میں ہاں. اتے میرا نبی پیا دے مولا اے داغی ہے بندہ ہاں محبوبہ میرا نبی پیا دے مولا داغی میں کو دے دل ٹھرے تا سبحان اللہ ضرور آکھو. خدا دی قسم ہے گناہگاراں دا خلیدار ہے. میں حدیث پڑھیے قیامت والے جاڑے بڑے مجرم گناہگار کو فرشتے جہنم وچ گدی وینن تے میرا نبی فرمایا کھڑو اے کھڑ گئے اے کیڑے گدی وینن کملی والا جہنم وچ بڑا مجرم ہے. اللہ فرمیسی محبوبہ بڑا گناہگار ہے. سادہ نبی اکسی مولا میں منے نا گناہگار بڑا ہے پر ہے ہی میڈا. اچھا بولو ہے مولا ہے میڈا گناہگار ہے میڈا ہے کلمہ پڑھ. میں تو آدھے کنوں پوچھدا جیڑا ایڈے بڑے مجمع چاکسی ایک گناہگار میڈا ہے اج ہی مجمع تو ہی آکھ چا جو مدینے والا ہی میڈا ہے آکھو چا مدینے والا ہی سادہ ہے جیڑا اتنے جمع غفیر ہے کھرپان دا مجمع ہے. خدا دی قسم ہے جگ ہی دیکھ سی رب بھی دیکھ سی تے میرا نبی کھڑا دے مولا انہاں دی بدکاری نہ دیکھ میں محمد دی یاری دے. اللہ انہاں دے منہ مکالے کو نہ دیکھ میں محمد کملی والے کو دے. قبلہ پیر صاحب بچے جو بیٹھے ہیں میں آدھا اے تیڑا کرم سادہ رہ گے بھرم عیباں والیاں دے شکلاں بچا چھوڑنی. میاں نبیاں جا امتاں ایک گناہ کرن رات کو سمن بندے وڈے ویلے اٹھن بندر حرام کھامن دا ہیلا کیتے
داود نبی دی امت ہیلا کیتے نے قرآن آدھے وڈے ویلے سارے بندر اللہ فرمائے فَقُلْنَا لَهُمْ كُونُوا قِرَدَةً خَاسِئِينَ اساں اپنے جرم دیکھوں دا اساں پچھلے نبیاں جا امتہ کونوں اگوں ود گئے ہیں پر تساں اکسو شکل کیوں نہیں بدل دی مکے دے کافرین سارے نبی کو آکھا اللہم ان کان ھذا هو الحق من عندک فامطر علینا حجارۃ مکے دے کافر بیٹھے دن سارے نبی کو اگر تو سچا نبی ہے تو آکھ رب کو پتھر وساوے آکھ رب کو ساڈیاں شکلاں بدلاوے آکھ رب کو میرے نبی آکھیا مولا بیمان ول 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 ایہو مطالبہ کریں رب آکھیا محبوبہ آکھن بیٹھے نہ پتھر وسے ساں نہ شکلاں بدلے ساں مولا ہو کیوں رب آکھیا ما کان اللہ لیعذبہم وانت فیہم محبوبہ جے پتھر وساواں تے کو رحمت کون سدے سی جے شکلاں بدلاواں تے کو رحمت للعالمین کون منے سی رب کے محبوبہ انہاں بے ایماناں دی بدکاری دیکھاں یا تے محمد دی یاری دیکھاں خدا دی قسم بچے جو بیٹھے ہیں آنکھو نبی سین دی رحمت بچائی کھڑی ہے اے تیڑا کرم سادہ رہ گے بھرم اے بابا لیاں شکلاں بچا چھوڑنی اور قبلہ پیر صاحب ایک بیا عاشق بیٹھے ان قلم چلائیے وہ آدھے وندی ماکھی تیری ساری راکھی تیری ساری راکھی تیری اے چندر تارے تیرے سوجھلا بھی تیرا انہوں بیٹھا خواجہ غلام فرید خواجہ صاحبہ کے چپ کر ذرا میں کو بولانے خواجہ تو کیا دیں آدھے پیلوں پکیاں تیرا سبحان اللہ نہ کھائے مطلب کرونا وائرس اچھا کو سبحان اچھا ویسے آپ سے بیٹھے ہیں ایک کرونا وائرس ڈاکٹران دی دوائی نال نہیں ویندی ایک جدانی گئی تو آنے نعرے نال ویسی ذکر خدا اور ذکر مصطفیٰ نال بھاج ویسی اچھا خواجہ صاحب دی گال سمجھو ادھے پیلوں پکیاں تیجاں یہ کچیاں تیجاں نانا بلکہ کچیاں پکیاں تیجاں مولا کہنا یہ یقین اچھا بولو اے یقین تیجاں چندر تارے تیرے سوجھلا بھی تیرا وندی ماکھی تیری میں پیار کرے نام ایڈا کریم نبی ہے اج آیا بیٹھے کل مدینے آلا لنگھا سی تے اللہ قرآن فرمائے لوگو میری ہی نعمت دے ذکر واسطے کٹھے تھی وہ رب دے جمع تھی وہ سید المرسلین جو آئے انقلاب آیا نقشہ تبدیل تھیا قبلہ پیر صاحب حفیظ جلندری کو بولنا پیا وہ آدھے جہاں تاریک تھا ظلمت قدا تھا سخت کالا تھا کوئی پردے سے کیا نکلا کہ گھر گھر میں اجالا تھا